اسلام علیکم دوستو، میں تھوڑا میزبان محمد جاوید تے تسی دیتے پے ہو ساڈا دیس پنجاب ٹی وی۔ جدہ کہ میں ویراں دی روز کوشش کردا رہنا اچھی تو اچھی ویڈیو لے کے حاضر ہوواں۔ جناب میں امید بھی کرنا انشاءاللہ تعالی اچھی ویڈیو تسی ثابت ہوئے گی تے انشاءاللہ تانوں پسند بھی آئے گی۔ تے جناب ساڈا چینل ضرور سبسکرائب کرا کرو، بیل کون دے بٹن نال ہوندا اوندے تے ہتھ ضرور ماریا کرو ساڈی آن والی ویڈیو تسی دیکھ سکو۔ تے میں ہن کیمرامین صاحب نوں دکھاواں گا، تانوں ماج دکھان گے جناب تے باقی لینے دین نصیب۔ تے جناب ماج دکھاؤ کیمرامین صاحب لگا کے تے لینے دین نصیب پائی جان چیزاں تہاڈا ویر تہاڈے لئی ایویں چنگیاں تو چنگیاں پا دے رہے کہ شاہ کالی ماج ہے تھوڑا ہی سنگ کھلا آندا تہاڈے سامنے۔ تے جناب ماج جنہاں خون پیتے ماج دے اُتے تہانوں پتہ ہے چھوٹی وکھی ہے سوہنی ستھری ماج ہے۔ باقی میرے ویران پتہ چل رہا ہے جو چیز ہے انہاں دی نظر دے سامنے کیمرے دے سامنے جدوں آ جاندے نے کوئی بھی چیز ہے جناب ٹکی تے کجی نہیں رہ جاندی، وہ سامنے آ جاندی ہے۔ تے ہن میں بھائی نوں کہاں گا اینوں بھائی جان تھوڑا چھڑ کے ٹورو ماج نوں تے پتہ چلے تے دکھان بھائی دی ماج پوری کیمرامین صاحب۔ تے اے جناب تسی دیکھ رہے ہو انشاءاللہ تعالی تہاڈا ویر تہاڈے لئی ایویں چیزاں دکھاندا رہے جٹ زمیندار بندے نے جنہاں کول کھڑی ہے گھر دے وچ کھڑی ہے۔ باقی اندر تو پچھاں گے بھائی انہاں تو دودھ کنا ہے تے جناب اے سوئی کنے دنوں دی اے کرانگے مالک نا گل۔ تے تسی مجھ دیکھ رہے ہو سونی تے ستھری مجھ ہے، جنی مجھ ہے بڑی سونی ہے شاہ کالی مجھ ہے۔ تے لینے دین نصیب تہاڈا ویر تہاڈے لئی جناب 20-25 کلو 50 کلومیٹر کردا رہے گا، ایویں چنگیاں چیزاں تہاڈے لئی پاندا رہے گا۔ تے جناب جتھے چنگی چیز تہاڈے ویر نوں دسدی اوتھے ہی او ویڈیو پاندا ہے تہاڈے لئی۔ تے انشاءاللہ تعالی انج دیاں تہاڈے لئی سوہنیاں چیزاں تہاڈے دا ویر پاندا رہے گا۔ تے اے جناب باقی گلاں کران گے مالک نال۔ تے اندا بچہ کیڑا جی؟ اے مگر اندے کی ہے جی؟ کٹی ہے جی۔ تے اے جناب کیمرامین صاحب لگا کے دکھاؤ، اے جی کٹی ہے۔ تے مالک تو پوچھیں گے کنے دنوں دی سوئی ہے؟ تے جناب اے سوئی کنے دنوں دی اپنی ماج؟ دو دن دی۔ السلام علیکم بھائی جان، کی نام اپنا؟ محمد شہزاد بھائی، اے اپنی جڑی ماج ہے کنے دنوں دی سوئی دس رہے؟ دو دن دی سوئی ہے۔ تے جناب اے دودھ کنا کر رہی ہے؟ 10 کلو دے رہی بچے تو بغیر۔ بچے تو بغیر 10 کلو؟ ہاں جی۔ بچے تو یعنی کہ بچے نوں گناہ چھڑ گیا تھا؟ ہاں۔ ایک ڈنگ دا نہیں، دو ٹائم دا۔ دو ٹائم دا 10 کلو؟ بچے نوں کنا؟ بچہ رج کے دو دو تھنا۔ بچے نوں کنا چھڑ دے جو میں اے پوچھ رہا؟ ایک تھن، ایک تھن بچن چھڑ کے تینا تھنا دا 10 کلو دودھ دے، یعنی کہ 5 کلو ایک ٹائم دا تینا تھنا چ ایک ٹائم دا۔ تے اچھا بالکل کوئی چھتا فارا کوئی نہیں جا کو وعدہ کرتا؟ بہت سون چون کر دے بالکل 116 نے۔ تے جناب ریٹ اپا مقبول جا کرنا ہے، جفے نہیں مارنے کسے بھرا جڑا ساڈا لین والا اون مقبول ریٹ وی لگے چیز اونے ویکھ لی، اونوں ریٹ پسند آئے گا چیز تو اونے دیکھ لی، اور ریٹ ساڈے نال جائز مناسب کرنا ہے کہ جڑے اپنے بھائی اپنے تو لے سکن۔ 2 لاکھ روپے اپا لینا اس تو کنا وچ نہیں کردی، چھوٹی ہے چھٹا پھوار ہے اپنی ذمہ داری ہے یار۔ او تو تہاڈی ذمہ داری ہوئے گی، کوئی وعدہ کٹ آیا تے پھر بھی کوئی پیار محبت کرو، ریٹ تسی بہت زیادہ مانگ رہے ہو۔ اسی بھی سارا دن باہر چ پھرنے آ، چوٹیاں اینے اینے ریٹاں دیاں جناب، نہیں اندر کدھر چنگی کوئی وکدی ہونی کہ تسی 2 لاکھ ریٹ سونا جی دے چون ویکھیا چوٹی دا ہونا یار۔ او تیری گل 16 نے، اے سوئے کنے؟ جریا کرتا رہے گا تہاڈے لئی۔ تے جناب میں کوشش کراں گا میرے پراواں نوں مقبول تو مقبول چیز بنے، تے ادھاں دیاں روز میں ویراں لئی چنگیاں ویڈیو پاندا رہاں گا۔ تے جناب آدھے ویر نوں دیو اجازت، تے جناب اللہ دے حوالے، تے اگلی ویڈیو چ تہاڈا پرا ضرور تہاڈے لئی ہوئے گا حاضر۔ تے اللہ رب رکھا، پاکستان زندہ باد۔